الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آپ دیکھ رہے ہیں اسلامک اردو 786 یوٹیوب چینل۔ اگر آپ چینل پر نئے ہیں تو آپ سے گزارش ہے کہ چینل کو سبسکرائب کر لیں اور ساتھ ہی گھنٹی کے نشان کو دبا کر آل نوٹیفیکیشن پر کلک کر دیں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو مل سکے۔ ہر خاص صفت رب دی کہیں غیر نو نہ چھک دی، ہر خاص صفت رب دی کہیں غیر نو نہ چھک دی، جے کر نظر نہ آوے سمجھے قصور اکھ دی، ہر خاص صفت رب دی کہیں غیر نو نہ چھک دی۔ ہر سمت اس دی قدرت دے بہترین نظارے، ہر سمت اس دی قدرت دے بہترین نظارے، کیویں فلک تے روشن ہن چاندر تے ستارے، ہر سمت اس دی قدرت دے بہترین نظارے، کیویں فلک تے روشن ہن چاند تے ستارے، جس نو جی میں چاہے اس کر ڈتے ونڈارے، جس نو جی میں چاہے اس کر ڈتے ونڈارے، رب نے بنائی زینت اے کہہ جائیں فلک دی، ہر خاص صفت رب دی کہہ غیر نو نہ چھک دی۔ کن نال جس نے کیتا سارا جہاں تیارے، کن نال جس نے کیتا سارا جہاں تیارے، ہر حال وچ او ہردا آپ ذمہ وارے، کن نال جس نے کیتا سارا جہاں تیارے، ہر حال وچ او ہردا خود آپ ذمہ وارے، اس نال تیں بنائے کئی پیر حصہ دارے، اس نال تیں بنائے کئی پیر حصہ دارے، ناراض لوگ ہوندن آکھاں جے گال حق دی، ناراض لوگ ہوندن آکھاں جے گال حق دی، ہر خاص صفت رب دی کہیں غیر نو نہ چھک دی، جے کر نظر نہ آوی سمجھیں قصور اکھ دی۔ اے کاں تتر بٹیرے ہن کیویں جمدے جیندے، اے کاں تتر بٹیرے ہن کیویں جمدے جیندے، جنگلاں دے جانور ہن تویز کہندا پیندے، اے کاں تتر بٹیرے ہن کیویں جمدے جیندے، جنگلاں دے جانور ہن تویز کہندا پیندے، کہندے سہارے اپنے بچیاں نو ہن پلیندے، کہندے سہارے اپنے بچیاں نو ہن پلیندے، دریاواں وچ مچھلیاں تعداد کتنے لکھ دی، دریاواں دے وچ مچھلیاں تعداد کتنے لکھ دی، ہر خاص صفت رب دی کہ غیر نو نہ چھک دی، جے کر نظر نہ آوے سمجھیں قصور اکھ دی۔ پیراں نو تیں جو سمجھا مشکل کشا وڈیرا، پیراں نو جو تیں سمجھا مشکل کشا وڈیرا، اکثر تیرے گھراں تے پیندے کھڑے او پھیرا، وسواس دا مریضا وسواس تینو گھیرا، جے باندھ وچ انہاں تے دولت تیری چھلک دی، ہر خاص صفت رب دی کہ غیر نو نہ چھک دی، جے کر نظر نہ آوی سمجھیں قصور اکھ دی۔ بن رب دے ہتھ نہ کہندے کہندا نفع خسارہ، بن رب دے ہتھ نہ کہندے کہندا نفع خسارہ، اس رب نو تو بھلا کے پھر داریوں آوارہ، اس رب نو تو بھلا کے پھر داریوں آوارہ، بے آسراں دا ہر جا، بے آسراں دا ہر جا بندا ہے رب سہارا، بے آسراں دا ہر جا بندا ہے رب سہارا، قرآن تے نہ کھولا آئی سمجھ نہ ککھ دی، ہر خاص صفت رب دی کہ غیر نو نہ چھک دی، جے کر نظر نہ آوے سمجھیں قصور اکھ دی۔ پیارا قرآن رب دا بھائی جے تو کھلے نو، پیارا قرآن رب دا بھائی جے تو کھلے نو، بدتاں دے شور و شر وچ توحید نہ بھلے نو، بدتاں دے شور و شر وچ توحید نہ بھلے نو، تیڈا ایمان کوئی راہزن نہ لٹیندا، تیڈا ایمان کوئی راہزن نہ آ لٹیندا، اس روز دے غضب تو کہیں دل نہ تیری چھک دی، ہر خاص صفت رب دی کہ غیر نو نہ چھک دی، جے کر نظر نہ آوے سمجھیں قصور اکھ دی۔